الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر ان شانئك هو الابتر۔ برادران اسلام، واجب الاحترام میری ماں اور بہنوں، تمام تعریفاں اللہ وحدہ لا شریک لہ دے واسطے رے اور لکھاں تے کروڑاں درود و سلام ہون اس اسی اقدس مقدس اوپر جس دا نام اسم گرامی محمد اکرم صلی اللہ علیہ وسلم۔ سارے بولو بھی مدنی مسجد والے محمد، اور بلند آوازنا محمد۔ زیادہ وقت نہیں، 5-7 منٹ ملے نے، ان دے اندر ہی میں کوشش کروں گا کہ مضمون مکمل کرا، لیکن پیارے پیغمبر جی سیرت بہت لمبی، مہینہ سال بھی لگے رہی، مکمل نہیں ہوتی۔ اور میں اپنے امیر محترم جناب حافظ طارق صاحب، علماء اہل حدیث اتحاد کونسل دے امیر محترم دی موجودگی دے اندر اور اس پروگرام نو چلان والے، انتظام کرنے والے جناب خالد خان صاحب، اللہ پاک انہ دی عمر کے برکت عطا فرمائے، اور انہ دیاں مہتا کافشہ مولانا عمر خطاب المدنی، میرے ویر میرے بھائی جوید اقبال صاحب اور پیر سید اسد صاحب اور جڑے ساتھی اور بھی تشریف فرما رہے، اور انہ دا بھی میں شکریہ ادا کرنا ہے۔ میرے تو بعد ماشاءاللہ بڑے بڑے خطیم موجود نے، مولانا سرفراز احمد نجمی صاحب، مولانا امانت الرحمن عثمانی صاحب اور بھی مولانا فاروق عبداللہ صاحب، لیکن تمہید دا ٹائم نہیں، ذرا توجہ کرنا کیونکہ تمہید دے اندر ٹائم چاہیے ہے، کیونکہ جی ٹی روڈ دے اوپر چلیے پھر ٹائم تا لگ دا ہی ہے، تو میں کوشش کرنا ہے کہ بائی پاس دے اوپر چڑھیے، موٹر وے دے اوپر ٹائم نو سامنے رکھ دے ہویا۔ تو رب کائنات فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، ذرا توجہ کرنا بھی 5-7 منٹ۔ اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے نبی تینوں حوض کوثر عطا کیتا ہے۔ اللہ کے میں حوض کوثر عطا کیتا ہے، فرمایا میرے محبوب تینوں نبیاں دا نبی بنایا وے، پیغمبران دا پیغمبر بنایا وے، رہبران دا رہبر بنایا وے، رہنماواں دا رہنما بنایا وے، پیشواواں دا پیشوا بنایا وے، امام دا امام بنایا وے محمد۔ اور بلند آواز نہ بولو محمد صلی اللہ علیہ السلام، اللہ نے شانات عظمت عطا کیتیاں نے، اللہ کنیاں شانات دیتیاں نے۔ آدم نو صفی اللہ بنایا وے، نو نجی اللہ بنایا وے، ابراہیم نو خلیل اللہ بنایا وے، اسماعیل نو ذبی اللہ بنایا وے، موسیٰ نو کلیم اللہ بنایا وے، عیسیٰ نو روح اللہ بنایا وے، آمینہ دلال دیاں واریاں نے۔ اللہ اس نبی نو کی بنایا وے، فرمایا انہوں میں حبیب اللہ بنایا وے، انہوں محمد رسول اللہ بنایا وے، ان نبیاں دا نبی تے پیغمبران دا پیغمبرنا۔ اللہ تو شانات عظمت ہے انیاں بلند کیتیاں نے، اے محمد نو تسلیاں دے رہے نے۔ رب کائنات فرماندے نے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ او مکے دے دشمن جڑے نے، نبی دے مخالفین جڑے نے، مشرکین مکہ اے پیغمبر دی مخالفت کر دے بین نے، اللہ دے نبی نو تانے تے میں نے دے رہے نے، اللہ دے نبی نو رب نے بیٹے عطا کیتے نے، اللہ نے واپس لے لینے، مکے والے خوشیاں بنا دینے۔ او مکے والے آمدے نے محمد تو ابتر ہو گیا وے، تیرا نام و نشان مٹ گیا وے، اللہ نے بیٹے واپس لے لینے۔ اللہ دے نبی رو پہ نے رب دے بارگاہ دے اندر
ہاتھ پلا کے آنسو بہائے نے اللہ تیری امانت ہے تو واپس لے لئیے نا اے زندگی اور موت تیرے اختیار دے اندر ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اور ریونڈ دے روشن ضمیر ہے اپنی توجہ میرے ول کردہ جائینا اللہ دے نبی فرمانے نے رب نے زندگی اور موت کندے اختیار دے اندر ہے بولو اور بولو صحیح کندے اختیار دے اندر ہے اللہ دے اختیار دے اندر رب نے تسلیاں دیتیاں نے فرمایا اِنَّا آتَوْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَنَارَ اللہ نبی نو تسلیاں دے رہا وے فرمایا تینو حوض کوثر عطا کیتا وے نا میں تینو خیر کثیر دے نال نوازیا وے آ نبی کائنات نو میرا رب ہر مشکل دے اوپر میرا رب ساتھ دے رہا وے میرا رب جڑا امنا نبی نو تسلی دے رہا وے ایک دن پیارے پیغمبر فرماندے نے اللہ نے مینو حکم دیتا میرے نبی او پہاڑی دے اوپر چڑھ کے توحید دا اعلان کر دیو نا میری توحید دا پرچم لہرا دینا اپنی نبوت دا اعلان کر دیو نا اللہ دے نبی نے اپنے رشتہ دارانو بولایا ہے اپنے بیلیانو بولایا وے اپنے سجنانو بولایا وے آمدے نے آنا محمد میں تا محمد بن کے آیا وا کہہ دیو قولو لا الہ او سارے بولو قولو لا الہ الا اللہ او اللہ دے سوا کوئی معبود نہیں حاجت ترواتے مشکل کشا نہیں ایک گل کی ہے نا مشرکین مکہ نے حملہ کر دیتا پیارے پیغمبر دے ایک جملہ نبی دے دشمن بول دے نے ہم دے نے لستا مرسالن اے محمد اسی تینو رسول نہیں مندے اللہ دے نبی روپے نے رب دے بارگاہ دے اندر حد بلالے نے اللہ میں آکے آوے میں آنا رسول اللہ میں اللہ دا رسولنا آنا محمد رسول اللہ میں محمد اللہ دا رسولنا اللہ دے نبی فرمان دے نے مولا اے مکے والیاں نے مینو مذاق کیتا وے اور میرے اوپر حملہ وروگے نے اے جملہ کافرہ نے بولے آوے لستا مرسالن اسی تینو رسول نہیں ممدے اے نبی پریشان ہو گئے نے رب کائنات نے اسمام تے جبریل امین و آواز دیتے یہ او جبریل تعالی یا جبریل لبیک یا رب جلیل کی حکم ہے فرمایا جا میرا محمد پریشان ہو گیا وے انہوں کہہ دینا مکے والے تینو رسول نہیں ممدے تینا مننا تیرے رب نے تینو اور رسول دا رسول بنایا وے اللہ نے قرآن دا دل اتارے آئینا فرمایا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین اللہ فرما دینے تیرے نبی تو نبیاں دا بھی نبی ہے رسولہ دا بھی رسول ہے نا آخری گلم میں کرن لگا تے گلمو کان لگا ہے نا اللہ دے نبی ایک دن بیمار ہو گئے نے اپنے بستر دے اوپر لیٹے ہوئے نے نبی کائنات نو بخار بڑا ہویا وے لوگ نبی دے صحابی آ رہے نے نبی دے مرید آ رہے نے نبی دے غلام تے تابعدار آ رہے نے اللہ دے نبی دا اے پتہ کرن واسطے آ رہے نے پیارے پیغمبر تو ہڈی طبیعت کیسی ہے نا اللہ دے نبی فرمان دے نے صحابہ میں بڑا بیمار مینو تکلیف بڑی ہے نا صحابہ تسلیاں نے ادھروں تھوڑی دیر تو بعد کون آیا نبی دی چچی آ گئی ہے ام جمیل آ گئی ہے نا کون چاچی آ گئی ہے ابو لہب دی اینڈ کمپنی ابو لہب دی بیوی آ گئی ہے پیارے پیغمبر دا دروازہ کٹکٹایا اللہ دے نبی فرمان دے نے کون آیا وے او میرے دروازے تے کون آیا وے اے آواز زندی آندی ہے آنا ام جمیل میں ام جمیل آگ دیا میں تیری چاچی آئیا ابو لہب دی بیوی آئیا نا پیارے پیغمبر نے دروازہ کھلوایا وے اندر چاچی داخل ہوئے گل میرے مقدی مکان لگا دے میرے وال توجہ کرنا اللہ دے نبی دی چاچی آ کے بیٹھ گئی ہے ہم دی محمد
کئی دہاڑے ہو گئے نے کئی دنوں تو میں تینوں ویکھیا وے مسجد دے اندر نہیں جا رہا تو حجت دے ٹائم نہیں اٹھ رہا تینوں بیماری نے کیرا پایا ہویا وے رب تیرے نال ناراض ہو گیا وے انج لگدا رب نے تینوں تنہا چھوڑ دیتا وے اے چاچی میں نے پئی مار دیا نا اللہ دے نبی رو پین فرمایا ربا سونیا تیرے خزانے دے اندر کمی کوئی نہیں تیرے خزانے دے اندر کمی کوئی نہیں کوئی بندہ بیمار ہوئے نا اندے رشتہ دار پتہ لین واسطے آندے نے او بیلی سجنا دے نے پیر دے مرید آندے نے مولوی دے مقتدی آندے نے اللہ میری چاچی آئی ہے میرا پتہ لین دی بجائے مینوں تانے تے مینے دن دی پئی ہے نا آندی تو تنہا رہ گیا وے رب کائنات نے جبریل نو بلایا ہے فرمایا یا جبرائیل لبیک یا رب جلیل کی حکم ہے فرمایا جلدی آ جو نا میرا محمد پریشان ہے نا اتنا پریشان ہو گیا وے ان دی چاچی تسلی دین دی بجائے او رشتہ دار تو ہاڈے بھی نے او تانے میں نے مار دینے نبی دی چاچی نے میں نہ ماریا پیغمبر دا پتہ لین واسطے آئی ہے تانے تے میں نے دے رہی ہے نا اللہ نے قرآن اتاریا وے کیڑا قرآن جبریل لے کے آ گیا ہے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا اے چاچی پہ بول دی محمد اے تیرے چہرے دی رنگت یلو ہو گئی ہے رنگت بدلی ہے نا اللہ نے قرآن اتاریا وے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اے سونے تیرے ضحیٰ دی قسم ہے نا تیرے وَالضُّحَىٰ دے چہرے دی قسم میں واللیل دیاں ظلفہ دی قسم ہے مَا يَمْتِقُ عَنِ الْحَوَادِثِ زبان والا اللہ دے نبی کو لایا جبریل قرآن لے کے آیا وے اے چاچی بول دی ام جمیل کی آندی ہے ابو لہب دی بیوی بول گیا دی محمد او تو تنہا رہ گیا وے اللہ دے نبی رو پہ نے اللہ میرا بیٹا کوئی نہیں میری بہن بھائی کوئی نہیں اللہ میرا ماں باپ کوئی نہیں میں تنہا لیٹے آیا ہوں رب جلیل نے فرمایا وے او جبریل جلدی جلدی چلا جانا اے میری آیت لے کے چلا جا جبریل قرآن لے کے آیا وے فرمایا ما ودعک ربک وما کلا او میرے نبی نو کہہ دیو نا انو ام جمیل نو کہہ دیو نا محمد تنہا نہیں ہو ما ودعک ربک وما کلا اللہ نے تنو تنہا نہیں ہو جوڑیا ہر بندہ قرآن دے پیچھے آ رہا وے فرمایا میرے نبی انہوں کہہ دیو نا اگر تو طیب دے اندر جائے گا میرا قرآن طیب دے اندر جائے گا مکے دے اندر ہوئے گا مکے دے اندر قرآن ہوئے گا اِنَّا آتوئینا کل کوثر فصلی لربک ونار ان شانیک هو الابتر ٹائم زیادہ ہو گیا سبحان ربک رب العزت